رہے ہیں کیوں میاں صاحب کہنے تُد اکھاں دا ساہ کر لو اے دیکھ لو یہ ساہ نکل گیا تے گھر کسے رہن نہیں دینا اے ساہ دی بہارہ نے جی سانو لوگ کی برداشت کر دینے جس دن ساہ نکلیا انہیں کہنا حضرات جنازے کا اعلان فلاں بجے یہ ساہ ہی ہے اللہ توڑا میرا ساہ سلامت رکھے دودھ یکاں دا تے دودھ مجاں دا تے رنگ دوہاں دا چٹا پی کے ویکھ محمد بخشا ایک کوڑا ایک میٹھا ہوئے لے او یار حوالے رب دے تے مل لو جاندی واری اس ملنے نو یاد کرے سو تیرو سو عمرہ ساری لے او یار حوالے رب دے تے میل 4 دناں دے اس دن عید مبارک ہو سی تے جس دن پھر ملیں گے لے او یار حوالے رب دے تے لمبی پئی جدائی رب ملایا تے پھر ملائیں گے اور امید نہ کائی ٹر گئے یار میں دسیا کہ جناب حاجی عبدالعزیز گجر صاحب پچھلے سال موجود سی اج اللہ کول چلے گئے اللہ انہاں دے درجات بلند کرے کہہ گئے ٹر گئے یار محبتاں والے تے نال ہی لے گئے ہاسے دل نہیں لگدا یار محمد تے جائیے کیڑے پاسے عیداں تے شب راتاں آئیاں تے سب لوگ گھرانوں آئے او نہیں آئے محمد بخشا جڑے ہتھیں آپ دفنائے باپ مرے چار ننگا ہووے تے ویر مرن کنڈ خالی ماما باج محمد بخشا اے کون کرے رکھوالی